آئی اللہ دے قرآن نے بڑی پیاری بات دا تذکرہ کیتا ہے، امام کل کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اللہ پاک نے اپنا قرآن نازل کر دیتا، فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اہل بیت نے جنہ دے متعلق عرش والے رب نے کہہ دیتا ہے، میرے پیغمبر نے دعاواں فرما دیتیاں نے۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ، حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ، حضرت علی مرتضی رضی اللہ تعالیٰ عنہ، سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ، دیگر نبی پاک دے کئی صحابہ اہل بیت اندر شامل نے، جنہاں نو اعزازی طور تے بھی اہل بیت اندر شامل کیتا گیا ہے، جمیں حضرت سلمان فارسی نے، جمیں حضرت زید رضی اللہ تعالیٰ عنہم نے۔ اور میرے ویریوں سے سمجھیے تے شہیدہ اہل بیت نو اہل بیت نال محبت کیویں کرنی ہے؟ میرے پیغمبر نے اہل بیت نال محبت کرن دا طریقہ بھی دس دیتا ہے۔ میرے نبی دعا کر دینے، اللہ سونیا اے اہل بیت جیرے نے انہاں نو ہر دی برائی، ہر طرح دی برائی تو، ہر طرح دی غلاظت تو دور کر دے، انہاں نو پاک کر دے۔ اللہ پاک نے ہر برائی کو اہل بیت نو دور کر دیتا ہے۔ اگر اسی حضرت حسین نو مننے آ، حضرت حسن نو مننے آ، انہاں دا تعلق تے اہل بیت نالے، اے ہر برائی تو دور رہ کے زندگی گزاری، اللہ دی ہر نافرمانی تو دور رہ کے زندگی گزاری، انہاں نے شرک تو دور رہ کے زندگی گزاری، انہاں نے بدعات تو دور رہ کے زندگی گزاری۔ اساں نظر ماریے، اساں کیا حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے طریقے دے مطابق زندگی گزار رہے ہیں؟ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی پیاری بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ دا نکاح جناب سیدنا علی مرتضی رضی اللہ تعالی عنہ دے نال فرما دیتا ہے۔ آلے وقت تھوڑا جائی گزرے آئے 3 ہجری، اللہ پاک نے حضرت علی مرتضی نو بیٹا عطا کر دیتا۔ حضرت علی نے اپنے پہلے بیٹے دا نام حرب رکھیا۔ آمینہ دے لال امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو پتا چلیا نا، اللہ پاک نے میری بیٹی نو بیٹے جیسی نعمت عطا فرمائیے، میری بیٹی دے گھر بیٹا پیدا ہوئے، نبی پاک خوشی خوشی آئے، نانے دا اعزاز حاصل ہو گیا، اللہ نے نواسا عطا کر دیتا ہے۔ او لوگوں کسے دی بیٹی دے کارندر اللہ اولاد جیسی نعمت عطا کرے نا تے خوشی نال جایا کرو۔ کئی بزرگ جان تو انکار کر دیندے نے، میں اپنی بیٹی کو جانا ہی نہیں دا، اور نہیں میرے ویریو اے دیکھو نا آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو پتا چلیا میرے آقا خوشی خوشی ہے اپنی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے گھر اندر تشریف لے آئے، آکے فرماندے نے پیارے علی لیاؤ بیٹا تے دکھاؤ نا۔ حضرت علی اپنے بیٹے نو لے کے آئے، نانا جانے انج کر کے اٹھایا ہے، آپ فرماندے نے میرے پیغمبر اے پیارے علی دسو نا آپ نے اس بیٹے دا نام کی رکھیا جے؟ حضرت علی مرتضی
رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ دے پیارے نبی جی میں اپنے اس بیٹے دا نام حرب رکھیا ہے۔ حرب دا معنی جنگ جو، حرب دا معنی لڑائی کرنے والا، حرب دا معنی جنگ اندر جا کے لڑنے والا، حرب دا معنی میدان اندر آ جائے میدان چھڑ کے واپس نہیں آ سکتا۔ حضرت علی نے اپنے بیٹے دا نام حرب رکھیا۔ آمینہ دلال امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا، آپ فرماندے نے پیارے علی اندہ نام حرب نہیں رکھنا، میرے اس نواسے دا نام، میرے اس بیٹے دا نام حسن رکھنا ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ کتنا بڑا اعزاز حاصل ہو گیا، میرے پیغمبر نے حضرت علی مرتضیٰ دے بیٹے دا نام حرب نہیں، حرب تو منع کر دیتا ہے، آپ فرماندے دا نام حسن رکھنا ہے۔ جی اللہ دے رسول ٹھیک ہے، تسی ارشاد فرما دیتا ہے حضرت علی مرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ نے من کے دکھا دیتا ہے۔ حضرت حسن ایک اور بھی اعزاز بڑا حاصل ہویا ہے، کسی دے گھر اندر بیٹا پیدا ہوئے نا، کسی دے گھر اندر بیٹی پیدا ہوئے، چاچا کان دے اندر آ کے اذان پڑھدا ہے، امام مسجد آ کے کان اندر اذان پڑھدا ہے۔ حضرت حسن اعزاز ملیا تے ساری کائنات پیر آئے، ساری کائنات امام آئے۔ آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے آگے حضرت حسن دے کان اندر آذان پڑھ دیتی ہے۔ بہت بڑا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ نو اعزاز مل گیا، نانے نے کان اندر نواسے دے کان اندر اذان پڑھ دیتی ہے۔ اے میرے ویریو بڑا وڈا اعزاز ہے، حالے وقت گزردا ہی پیا ہے، میں صدقے جاواں محبت نال ترجمانی کر دیا۔ نبی کا گرانا بڑی شان والا، نبی کا گرانا بڑی شان والا ہے، یہ آستانہ بڑی شان والا۔ حسن جو دیکھا تو بولی یہ دنیا، اے جنتی شہزادہ نبی کا گرانا بڑی شان والا ہے، یہ آستانہ بڑی شان والا۔ جو جب حسین کو دیکھا تو بولی یہ دنیا ہے، یہ جنتی شہزادہ بڑی شان والا، نبی کا گرانا بڑی شان والا۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ جس ویلے 7 دن دے ہوئے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، اے پیارے علی جی اندے وال اتار دیتے جان، وال اتار دیتے گئے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، اے پیارے علی اندہ کیکا بھی کرنا ہے، نال میرے آقا فرماندے جرے وال اتارے گئے نے، اینا والاں دے برابر چاندی اللہ دے رستے اندر صدقہ کر دینی ہے۔ میرے ویر ایک گل اور بھی سمجھ لو نا، اے جری بات حضرت حسن دے متعلق اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے، والا دے برابر چاندی صدقہ کرنی ہے۔ آج ساڈے واسطے بھی ہوئی حکم ہے، کسی دے گھر اندر بیٹا پیدا ہوئے اینا والا دے برابر تساں بھی چاندی صدقہ کر دینی ہے، اے میرے تواڈے واسطے شریعت بن گئی ہے۔ آمینہ دے لال امام کائنات جناب
जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जनाब सिद्ध जनाब हजरत अली मुर्तदा नू हुक्म दिता तुसी इन्हां दे मद्दे मुकाबल वालां दे चांदी सदका करो ते मेरे पैगंबर ने अपने नवासे वादे हकीका भी आप कर दिता है। मेरे पैगंबर ने 2 मेंढे ज़िबा कर दिते ने, 2 दुम्बे ज़िबा कर दिते। पता चलिया जिस वेले बच्चा 7 दिन दा होए इंदा हकीका करना है। अगर अल्लाह ने बेटा दिता है इंदे वास्ते 2 जानवर ज़िबा करने ने, 2 जाना ज़िबा करनिया ने। मेरे वीरों मसला समझ के ले जाओ ना, मेरे पैगंबर ने कीका भी आप कीता है। एजाद मिले आते हजरत हसन रज़ियल्लाहु ताला अन्हु नु मिले आए। पता चलिया कि अगर जवाई जेरा ना जवाई अगर ओ माड़ा हकीका नहीं कर सकता ते फिर जेरा इस बच्चे दा नाना है वो हकीका भी कर सकता है। इस बच्चे की तरफों नाना की का कर सकता है, सौरे कर सकते ने। अगर अल्लाह ने सौरिया नू ताकत अता फरमाई है, उन्होंने पता है साडा जवाई माड़ा है कारोबार नहीं दा, ओ इन्हां बच्चों की तरफों की का कर सकते ने। अल्लाह पाक ज़ौक ते शौक नसीब फरमाए। 3 हिजरी नू जनाब सैयदना हसन रज़ियल्लाहु ताला अन्हु पैदा होए। 1 साल दे बाद अल्लाह पाक ने फिर बेटा अता कर देता। आमिना दे लाल इमामे कायनात जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम नु पता चलिया मेरे आका फिर तशरीफ लेके आए। आके मेरे आका फरमांदे ने अली प्यारिया दस सईदा बेटे दा की नाम रखया है। 2 रवायात मिलदियां ने। हजरत अली मुर्तदा रज़ियल्लाहु ताला नु फरमांदे ने अल्लाह दे प्यारे नबी जी मैं आपने दूसरे बेटे दा नाम भी हरब रखया है। मेरे आका फरमांदे नहीं नहीं, दूसरी रवायत के मुताबिक हजरत अली फरमांदे ने मैं अपने बेटे दा नाम जाफर रखया है। मेरे आका फरमांदे नहीं नहीं, इंदा नाम रखना है ते हुसैन रखना है रज़ियल्लाहु ताला अन्हु। पता चलिया पहले बेटे दा नाम नाने ने रखया ते हसन। 1 साल दे बाद अल्लाह पाक ने फिर बेटा अता कीता। नाने ने दूसरे बेटे दा नाम रखया ते हुसैन रख दिता है। एजाद मिलया हजरत हसन ते हुसैन रज़ियल्लाहु ताला अन्हु। कौन हजरत हसन ते हुसैन रज़ियल्लाहु ताला अन्हु ने जिन्ना दे मुतल्लक अल्लाह दा कुरान कहंदा है फरमाया इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुमुर रिजसा अहलल बैत व युतहिरकुम तत्हीरा। अगर इन्हों इतनी शान मिली है ना और मेरे वीरो कई लोग नाम लेंदे ने 5 तन पाक ने और मेरे वीरो 5 तन पाक इन्हां दे अंदर सैयदा फातिमा ज़हरा रज़ियल्लाहु ताला अन्हा नबी पाक दी एक बेटी दा नाम आंदा है ते बाकी तिन्हां दा इनकार ही कर देने आ। हालांकि जिमें सैयदा फातिमा ज़हरा रज़ियल्लाहु ताला अन्हा नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बेटी है। ए छोटी बेटी सब नालों नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दियां इस बेटी नालों बड़ियां 3 बेटियां ने। बड़ी बेटी दा नाम सैयदा ज़ैनब रज़ियल्लाहु ताला अन्हा, दूसरी बेटी दा नाम सैयदा रुकैया, तीसरी दा नाम उम्मे कलसूम है रज़ियल्लाहु ताला अन्हा और सब सारियां बेटियां दे नालों छोटी बेटी सैयदा फातिमा ज़हरा। असा एक नू मानने बाकी दा इनकार क्यों है? अहले बैत दे अंदर नबी पाक दी अज़वाज भी शामिल ने। अहले बैत दे अंदर नबी पाक दे कई हिसाबा ज़ाती तौर पे भी शामिल ने, लेकिन अहले बैत दे विचों असा 5 नू निकाल लिया जाए बाकी दा इनकार क्यों है? ऐसा नहीं हो सकता। मैं आवाज़े बुलंद इस बात का ऐलान करना चाहना नबी पाक दी अज़वाज जैसी पूरी दुनिया अंदर कोई औरत नहीं थी। नबी पाक दी एक औरत उम्मुल मोमिनीन साडियां
मामा लगदियां ने, मोमना दियां मुसलमान कलमा पढ़ने वाले मर्द औरतां दियां मामा लगदियां ने। एक मां दी अजमत सारी औरतां इकट्ठियां हो जान, एक मां दी अजमत दे दुपट्टे दा मुकाबला नहीं कर सकती। असी फिर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी अज़वाज दा इनकार क्यों करने आ, उन्हां नू बुरा भला क्यों कहने आ, मां आयशा दे तोहमत क्यों लगाने आ। जाओ पूरी उम्मत मुहम्मदिया इकट्ठी हो जाए, नबी पाक दे सारे सहाबा इकट्ठे हो जान, मैं कहना पूरी दुनिया दे वली इकट्ठे हो जान, पूरी दुनिया दे नेक इकट्ठे हो जान, और पूरी दुनिया दे सारे जितने भी अपने आप नू वली समझते ने वो इकट्ठे हो जान। मैं कहना असी जिन्हां नू वली उन्हां दी अजमत एक पासे, जिन्हां नू अल्लाह दा कुरान कहे अल्लाहु वलियुल्लज़ीना आमनू, फरमाया ओ अल्लाह दे वली ने जिन्हां नू अर्श वाला कहंदा है वो भी इकट्ठे हो जान। एक ताबी दी अजमत दा मुकाबला नहीं कर सकते, सारे ताबी इकट्ठे हो जान। एक सहाबी दी अजमत दा मुकाबला नहीं कर सकते, सारे सहाबा इकट्ठे हो जान। अशरा मुबशरा दा मुकाबला नहीं कर सकते, अशरा मुबशरा इकट्ठे हो जान। चार खुलाफा दा मुकाबला नहीं कर सकते, चार सहाबा इकट्ठे हो जाए, पूरी उम्मत मुहम्मदिया इकट्ठी हो जाए, अबू बकर सिद्दीक दी अजमत ते शान दा मुकाबला नहीं कर सकते। अल्लाह पाक ने इतना बड़ा अबू बकर सिद्दीक नू इज़्ज़त अता कीता है, फिर अबू बकर सिद्दीक भी तो अहले बैत अंदर है ना। असी अबू बकर सिद्दीक का इनकार क्यों करिए, प्यारे उमर का इनकार क्यों करिए। नबी पाक दे ओ सहाबा ने जिन्ना माल भी जान भी पेश की, अपना वतन छड्डण वास्ते कुर्बान कर दिता। असी अहमियत दे सहाबा दा इंतजार कीती जाइए, कईयां नूं मन्नी जाइए, अहले बैत अंदर कईयां दा इनकार करिए, नहीं मेरे वीरो। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा बड़ी अदमत वाले बड़ी शान वाले ने। अल्लाह दे कुरान दा मुतालिया कीता जाए ना तो हर मसला ही हल हो सकता है। अल्लाह पाक दा कुरान कहंदा है या निसा अन्नबिय्य लस्तुन्ना का अहदिम मिनन निसा इन तक़ैतुन्ना फला तहज़ाना बिल क़ौलि फ़यत्मअल्लज़ी फ़ी क़ल्बिही मरदुन व क़ुल्ना क़ौलन मारूफ़ा। अल्लाह पाक दा कुरान कहंदा है, नबी पाक दी अज़वाज नूं ऐलान कीता जा रहा है या निसा अन्नबिय्य, ऐ नबी पाक दी अज़वाज तुहानूं किसे नाल बात करनी पै जाए अपनी बात अंदर नरमी ना रखिया जे, सख्त लहजे दे नाल बात करया जे। क्यों? तुसी आम औरतां नहीं जे, दुनिया दी औरतां तरह आम औरतां नहीं जे, तुसा पैगंबर दियां बीवियां हो, मोमना दियां मामा लगदियां हो। इतना इजाज अल्लाह दे कुरान ने दिता है। फिर अल्लाह दा कुरान की कहंदा है, कुरान ही पढ़िए ते मसले हल। फरमाया वक़रना फ़ी बुयूतिकुन्ना वला तबर्रजना तबर्रुजल जाहिलिय्यतिल ऊला। अल्लाह पाक फरमांदे ने ऐ नबी दियो बीबियो आपने घरां अंदर करार पकड़ो, आपने घरां दी चार दीवारी अंदर रहो। मैं ना मेरी मोहब्बत कैसी सैयदा फातिमा तो ज़हरा दे नाल, मेरी मोहब्बत कैसी मां आयशा सिद्दीक़ा रज़ियल्लाहु तआला अन्हा दे नाल, मेरी मोहब्बत कैसी मां जी सैयदा खदीजातुल कुबरा रज़ियल्लाहु तआला अन्हा दे नाल। अल्लाह ने हुक्म दिता है नबी दियां बेटियां नूं, नबी दी अज़वाज नूं अपने घर दी चार दीवारी अंदर रहो। ते जेरी औरत क्यामत में होए अल्लाह पूछ ले किसी औरत नूं मुसलमाना दी गैरां दी बात नहीं करनी, आप मुसलमान औरत नूं अल्लाह पूछ लवे क्यामत नूं सैयदा फातिमा आखे दस किवें आई है, वो अगों की जवाब देवे मैं मुहर्रमुल हराम दा महीना सी, ननकाने दे बाजार अंदर पिट दी आई हां, सीना पिट के आई हां, दुपट्टा ला के आई हां, जुत्ती पैरों ला के आई हां, दौड़ती आई हां। क्या यह मुहब्बत का अंदाज है सैयदा फातिमा दे नाल? क्या यह सैयदा फातिमा ने दसिया मुहब्बत का अंदाज, या अल्लाह दे पैगंबर ने दसिया, या हजरत अली मुर्तदा ने दसिया, या हजरत हसन ते हुसैन ने दसिया, या अल्लाह दे कुरान ने दसिया, या पैगंबर दे फरमान ने दसिया? अगर नहीं दसिया पिटदी रहे जेरे मर्जी बाजार अंदर, जेरे मर्जी चौक अंदर, इना सैयदा फातिमा दे नाल मुहब्बत है ना, अहले बैत नाल मुहब्बत है ना, प्यार है ना, एहसास है। एहसास किस तरह होएगा? जिस तरह अल्लाह दे कुरान ने दसिया।
اللہ پاک دا قرآن کہندا فرمایا واقم الصلاۃ، اللہ دا قرآن کہندا نماز پڑھو تے اسی جو نماز دے ٹائم باہر جلوس کڈیے، کیا ہے نبی پاک نال محبت ہے؟ کیا ہے نبی پاک نال وفا ہے؟ اللہ دا قرآن تے کہندا واتین الزکات، فرمایا اپنے مال دی زکات ادا کرو، فرمایا واتین اللہ ورسولہ، اطاعت کرو اللہ پاک دی، اطاعت کرو اس دے رسول دی، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال۔ فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اہل بیتوں نے جنہ دے کولو اللہ پاک نے برائی نو دور کر دیتا ہے، نجاست نو دور کر دیتا ہے، او سونیا جے تینو اہل بیت نال محبت ہے، جے تینو حضرت علی نال پیار ہے، جے تینو سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نال محبت ہے، جے تینو حضرت حسن رضی اللہ تعالی عنہ نال محبت ہے، حضرت حسین رضی اللہ تعالی عنہ نال محبت ہے، تے پھر اپنے تو پلیتی نو دور کر، اپنے تو نجاست نو دور کر۔ دیکھیا نہیں جے کئیاں نے تے کان بنائے نے، نک بنائے نے، کئیاں نے تے لٹاں رکھیاں نے، انہاں نے تے عورتاں دی مشابہت کیتی۔ اے علی نال پیار ہے، اے حسن نال پیار ہے، اے سیدہ فاطمہ الزہرا دے نال محبت ہے۔ جھوٹا دعوی محبت دا میرے ویریو، جنہ محبت کیتی حضرت حسین دے نال، جنہ پیار کیتا حضرت حسن رضی اللہ تعالی عنہ دے نال، اللہ نے انہاں نو بڑیاں عزتاں عطا فرمائیاں، اللہ نے انہاں نو بڑیاں شاناں عطا کیتیاں۔ آمنہ دے لال امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تھے، اللہ پاک نے قرآن نازل کر دیتا ہے، فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اے اہل بیت والے لوگ جڑے نے، اے بڑی عظمت والے نے، اے بڑی شان والے نے۔ ایک دفعہ آمنہ دے لال امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے گھر اندر تشریف لے کے گئے نے۔ میرے پیغمبر نے ویکھیا نا حضرت حسن رو رہے نے، حضرت حسین رو رہے نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میری پیاری بیٹی فاطمہ دستے سیدہ اے میرے بیٹے کیوں روندے پینے، اے میرے نواسے کیوں روندے پینے؟ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اللہ دے پیارے نبی جی انہاں نو بھوک لگی ہوئی ہے، کھان واسطے بھی گھر اندر کچھ نہیں دا تے پین واسطے بھی کچھ نہیں دا۔ میں سوال اتھے کرنا چاہنا پری مسجد دے اندر جیرے حضرت حسین مشکل کشا مننے والے نے، اور یارو مشکل کشا دا میں نہ تے سمجھو نا جندے تک بات پہنچے میں بڑی معذرت دے نال جس بھی فرقے نال تعلق رکھنا چاہندا ہوئے بڑی محبت دے نال سوال کرنا، اور میرے ویریو ایتے دسو حضرت اگر حضرت حسین مشکل کشائے تے مشکل کشانوں تے بھوک نہیں لگدی، حضرت اگر حضرت حسین مشکل کشائے مشکل کشانوں تے پیاس نہیں لگدی، حضرت حسین اگر مشکل کشائے مشکل کشانوں تے مشکل آندی نہیں دی۔ آج حضرت حسین تے مشکل کشائے انہیں تے مشکل کیوں آئی، انہاں نو بھوک کیوں لگی، انہاں نو پیاس کیوں لگی؟ پتا چلیا مشکل کشا حضرت حسین نہیں، مشکل کشا حضرت حسن نہیں، مشکل کشا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نہیں، مشکل کشا ہے تے عرش والا خدا ہے۔ اسا مشکل کشا دے میں نہیں سمجھے،
ساڈا جتھے دل کرے جنوں دل کرے اسی مشکل کشا بنائی پھرنے اسا مشکل کشا دے میں تے سمجھیے آمینہ دلال امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حضرت حسن اٹھا لیا، حضرت حسین اٹھا لیا، میرے پیغمبر نے اپنی زبان حضرت حسن دے منہ اندر داخل کر دیتی تے روندے چپ گئے نے، اللہ نے بھوکاں ختم کر دیتیاں نے۔ سبحان اللہ، اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ویکھیا حضرت حسین رو رہے نے، میرے نبی نے اٹھایا اپنی زبان حضرت حسین دے منہ اندر داخل کر دیتی ہے، حضرت حسین چپ ہو گئے نے، بھوکاں ختم ہو گئیاں۔ اور میرے ویریا حضرت حسین نال جویں اللہ دے پیغمبر نے پیار کیتا، جویں میرے نبی نے محبتاں کیتیاں نے، انج آپاں بھی محبتاں کرن والے بن جائیے تائیں کامیابیاں ملنیاں نے، ورنہ تے بڑے پیارے نے۔ اے دو پھول اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، اے دو میرے پھول نے، حضرت حسن تے حسین تے حضرت علی دی، پھر کیا ہی بات ہے، انہاں دو پھلاں نو اتنی عظمت مل گئی ہے تے بات دی کڈی عظمت تے شان ہوئے دی۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جنتی نوجواناں تے سردار دیکھنا ہے تے حسن تے حسین نو ویکھ لو رضی اللہ تعالی عنہما۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اگر جنتی عورتاں دی سردار دیکھنی جے تے میری لخت جگر میری بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نو دیکھ لو۔ اے تے علی دے بیٹے ہی بڑے پیارے نے، میرے نبی انہاں نال بڑا پیار کرن والے، میرے نبی انہاں نال بڑیاں محبتاں کرن والے، میرے نبی آپ انہاں دا نام رکھ دے نے، آپ انہاں دا کیکا بھی کر دے نے، آپ حضرت حسن دے کان اندر دان پڑھ دے نے۔ میں صدقے جاواں محبت نال نہ کہہ دیاں علی دا پیارا تے فاطمہ دا چانے، علی دا پیارا تے فاطمہ دا چانے، بیڑے وچ نانے نال کھڑدا حسین، حسن پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے، حسن پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے، کڑیاں خوشی دیاں اللہ وہائیاں نے، حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے، کڑیاں خوشی دیاں اللہ وہائیاں نے، ویڑے وچ ویر نال کھیڑے گپین سی، علی دا پیارا تے فاطمہ دا چین سی، رب نے حسین نو کی رتبے عطائے نے، رب نے حسین نو کی رتبے عطائے نے، دتی لئی ایک مبارکاں لئی عرشاں تو ملک آئے نے، بار لگی ہوئی لین ایک ملک آئے نے، عرشاں تو دین لئی مبارکاں ملک آئے نے، علی دا پیارا تے فاطمہ دا چانے، علی دا پیارا تے فاطمہ دا چانے، ویڑے وچ نانے نال کھڑدا حسین، آمینہ دلال امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا منبر تے جلوہ فروز نے، میرے آقا خطبہ ارشاد فرما رہے نے، سونے نبی پاک علیہ السلام نے ویکھیا نا حضرت حسن تے حضرت حسین آ رہے نے، سرخ رنگ دے کپڑے پائے نے، بار بار ڈگ دے تے اٹھ پیندے نے، میرے نبی نے نواسیاں نو ویکھیا تے برداشت نہ کر سکے، سونے نبی نے خطبہ روک دیتا، جلدی نال منبر تو نیچے اتر گئے نے، اپنے نواسیاں نو اٹھا لیا، اپنے بیٹیاں نو اٹھا لیا، آ کے میرے نبی نے ایک نو اپنے سجے بٹھا لیا، ایک نو کھبے بٹھا لیا تے پھر خطبہ شروع کر دیتا ہے۔
میرے پیغمبر بڑا پیار کرنے والے اپنے نواسیاں دے نال بڑی محبت کرنے والے اور میرے امیرا تمہیں انہاں نال انج دا پیار کریا کر انج دی محبت کریا کر غور کرنا ذرا حسین دی میں وفا تو صدقے حسین کے لیے وفا کی تھی ہر ایک نال وفا ہر ایک نال پیار دی زندگی گزار کے گئے تاکہ اللہ دا قرآن کہندا فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا اس آیت دا ترجمہ میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا اے جنتی لوگ نے سارے اے جنتی لوگ نے سارے عقیدہ اہل مسلمان دا میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا میرے دل وچ محبت ہے محمد دے گرانے دی میرے دل وچ محبت ہے محمد دے گرانے دی کراں میں ساری عمر نوکری اس آشیانے دی علی دا پیارا تے فاطمہ دا چانے وڑے وچ نانے نال کھڑدا حسین آمنہ دلال امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایک دفعہ یمنی چادر لے رکھی ہے یمن دی چادر بڑی پیاری ہے کالے رنگ دی چادر ہے میرے پیغمبر نے اپنے اوپر اوڑھی ہے ایک سیٹ تے انج کر کے میرے نبی نے حسن اٹھایا ہے دوسرے پاسے میرے پیغمبر نے حضرت حسین اٹھایا ہے تے چادر دے اندر چھپایا ہے ادھر نبی پاک علیہ السلام دا ایک صحابی آ گیا انہیں جری آ کے گل کرنے سے کر لئی پہلے خیر و عافیت پوچھدا ہے سلام کردا ہے جری بات کرنی تے کر لے اے ٹرن لگیا صحابی انہوں انج محسوس ہویا جویں اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے چادر دے اندر کو چھپایا ہے آندا اللہ دے پیارے نبی جی چادر دے اندر کی چھپایا دے میرے پیغمبر بولے نہیں دے سونے نبی نے لب کھولے نہیں دے ایدی گل دا جواب دیتا نہیں دا میرے پاک پیغمبر علیہ السلام نے انج کر کے چادر دا ایک پلو کھول دیتا ہے تے حضرت حسن نکلے مسکرا رہے نے دوسرا پلو اٹھایا نا حضرت حسین نظر آئے میرے پاک پیغمبر علیہ السلام آپ نے صحابی نو آندے نے مینوں اپنے نواسیاں نال بڑا پیار ہے مینوں بڑی محبت ہے اس واسطے تے آمنہ دلال امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دعا کیتیاں اللہ دے پیغمبر فرماندے نے اے عرش والے اللہ میں انہاں اپنے نواسیاں دے نال اپنے نہ بیٹیاں دے نال بڑا پیار کرنا اللہ میں بڑی محبت کرنا اے میرے اللہ تمہیں انہاں نال محبت فرما اے میرے اللہ جیڑا انہاں نال محبت کرے حضرت حسن دے نال رضی اللہ تعالی عنہ حضرت حسین دے نال رضی اللہ تعالی عنہ نال میرے پیغمبر فرماندے عرش والے اللہ انہاں نال تمہیں محبت کریں کیا جیسی انج محبت پہ کرنے جی میں حضرت اللہ دے پیغمبر حضرت حسن تے حسین نال دس گئے اور میرے ویریو میں پوچھنا ہے چاہنا وا میرے پیغمبر نے اپنی زندگی حیات اندر دس دیتا ہے ایک وقت آئے دا میرا حسن جہرا ہے اے مسلمانہ دیاں دو بہت بڑیاں جماعتاں دی صلح کروا دین دے او بھی وقت آیا امیر معاویہ دے نال 70,000 بندے دی تعداد لڑن واسطے اے مسلمانہ دی آپس اندر لڑائی
سی میرے ویرے ہو. ایک پاسے حضرت حسن نے, دوسرے پاسے امیر معاویہ نے. امیر معاویہ دے نال بندے نے, حضرت حسن دے پاسے 70,000 بندے. حضرت حسن اختیارات امیر معاویہ دے حوالے کر دیتے نے. میرے پیغمبر نے پہلے نشاندہی فرمائی سی, ایک وقت آئے دا بہت بڑی مسلمانہ دی جنگ ہوئے دی, میرا حسن ہونا دی دوما دی صلح فرما دے دا. یو وقت آ گیا ورنہ 1 لاکھ دے قریب مسلمانہ دی تعداد ہے. پھر حضرت حسین دی خلافت دی واری آئی نا, کوفے والے آپ خط بھیجے, آپ بلاندے رہے بار بار, آؤ جی اسی تواڈے ہاتھ تے بیعت کرنا چاہنے گئے تے عبید اللہ ابن زیاد دیاں فوجاں آ گئیاں, انہاں گھیرا پایا لڑن واسطے تیار. حضرت حسین فرماندے لوگو سن لو, میں لڑن واسطے نہیں آیا, جے لڑنا چاہندے آؤ کسی سرحد تے جا کے لڑیے. سرحد دے مطلب ایسی میں مسلماناں نال لڑائی نہیں کرنی. اج ساڈی لڑائی آپس اندر, میری لڑائی چاچے نال, میری لڑائی بھتیجے نال, میری لڑائی سکے باپ نال, میری لڑائی ماں جمے ویر دے نال ہے. حضرت حسین تے مسلماناں دے نال لڑن واسطے تیار نہیں دے. کہہ رہے ہیں آؤ کسی سرحد تے لڑنا ہے تے لڑنا مسلماناں دے نال نہیں, کافراں دے نال. اگر پھر بھی نہیں مانتے مینوں واپس مکے جان دیو, پھر بھی نہیں مانتے تے یزید دے سامنے جان دیو, ماں دے ہاتھ رکھ کے بیعت کرا دا, ساڈا اختلاف ختم. نہیں جان دیتا. حضرت حسین تے ہر ایک نال وفا کی. حسین دی میں وفا تو صدقے, حسین دی میں وفا تو صدقے, حسین دی میں ادا تو صدقے, سواری جس دے رسول بن گئے, او آقا جی دے پھول بن گئے. اے پھول اللہ اس پھول دی میں فضا تو صدقے, حسین دی میں ادا تو صدقے, حسین دی میں وفا تو صدقے. انما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. وآخر دعوانا الحمد لله رب العالمين.